مولا جوار رحمت جگہ نصیب فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ایک صلوات پڑھو مل کے سید ذات۔ اس پاک مجلس دی قبولیت واسطے ایک دفعہ بلند آواز نال صلوات پڑھو۔ ہمت ہے تو ایک نعرہ سناؤ میرے بادشاہ دے نام دا، یا علی یا علی۔ جی میں یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے، یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے، دل کی کلی ولائے علی سے کھلی رہے، دنیا کی نعمتیں نہ ملیں کوئی غم نہیں، مجھ کو غم حسین کی دولت ملی رہے۔ ایک اور عریضہ، پردہ غفلت کا نگاہوں سے ہٹا دے یا رب، جلوہ یوسف زہرا کا دکھا دے یا رب، وارث حیدر کرار کی نصرت کے لیے ہر عزادار کو مختار بنا دے یا رب، یا علی یا علی۔ بڑے بڑے سیانے اور بڑے قیمتی چہرے میرے سامنے تشریف فرماؤ۔ اس پورا شوب دور چھر شریف دعا منگ دے، ہر نمازی دعا منگ دے، شیعہ سنی حضرات مل کے دعاواں پہ منگ دیں، کیڑا دن ہوئے، کیڑا وقت ہوئے، کیڑا ٹائم ہوئے، علی دا یارواں بچڑا آوے، پریشان بندیاں دیاں پریشانیاں دور ہوئن۔ ملک صاحب کوکھا جو لفظ آکھاں، حجابوں سے نظر ٹکرا رہی ہے، حجابوں سے نظر ٹکرا رہی ہے، حضور اب بات بڑھتی جا رہی ہے۔ موڈ ہے میں چند منٹ نوکری دیں، حجابوں سے نظر ٹکرا رہی ہے، حضور اب بات بڑھتی جا رہی ہے، چلے بھی آئیے پردے سے باہر، قدم چھونے قیامت آ رہی ہے۔ بسم اللہ بسم اللہ۔ جی میں صدا جیو، میں کس بادشاہ دی بارگاہ چریدہ پیش کر رہا ہوں، کس آقا دے حضور اپنا نظرانہ عقیدت پیش کرنا چاہتا ہوں۔ اولاد سیدہ کی ذرا شان دیکھیے، اولاد فاطمہ کی، اولاد سیدہ کی ذرا شان دیکھیے، قیامت رکی ہوئی ہے ایک فرزند کے واسطے۔ اولاد سیدہ کی ذرا شان دیکھیے، قیامت رکی ہوئی ہے۔ پنوال علیہ کس علی دے پتر واسطے قیامت رکی ہے؟ قائم ہے جس کی دل پہ حکومت تم ہی تو ہو، آئے قائم ہے جس کی دل پہ حکومت تم ہی تو ہو، مولا خدا کی آخری حجت تم ہی تو ہو، تیرے سوا وہ کون ہے اے بارہویں علی، جس کے لیے رکی ہے قیامت تم ہی تو ہو۔ جو غم شبیر میں آنسو بہا سکتا نہیں، جو غم شبیر میں آنسو بہا سکتا نہیں، بابا وہ نمازی ہو تو ہو جنت میں جا سکتا نہیں۔ دعا پہ منگدا جو میرے محسن محترم بانیاں نے مجلس دا، میرے مولا دے تڑا بچھایا توڑے تشریف کنا، میں غریب سید دا پڑھیا، 18 بھراواں دی بھین اپنی بارگاہ قبول و منظور فرماوے، مولا سادات دے رزق اضافہ فرماوے۔ میرے بادشاہ مرشد سخی حضرت پیر امام حسین علیہ السلام غریب نواز دے ماتمیاں دی مولا
زندگی دراز فرمائے مولا میرے ملک پاکستان نو نظر بد تو محفوظ فرمائے وقت نو ذہن وچ رکھدا ہویا جڑی چند منٹ نوکری دیواں طبیعت ملا کے سن سو ایک مل کے صلوات پڑھو سین دی ذات ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین عرض پہ کردہ انج کوئی نہیں آندہ جویں لاش پھراتے تے آئی بن وچ دی زہرا دی تے لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کہی جاتے لاش بھرائے سبحان سبحان بسم اللہ بسم اللہ میں سمجھا تھکے بیٹھے ہو انج کوئی نہیں آندہ جویں لاش برات تے آئی بن وچ دی زہرا دی تے لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کہی جا چم ویر دے کپے ہوئے گل نو آکھے تے رو رو کے سید زادی تے تینو سونا کفن پواوا میں ہاں محتاج رضا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر انج کوئی نہیں آندہ جویں لاش پھراتے بڑے دردانے لوگ بیٹھے تے آئی بن وچ دی زہرا دی تے لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کہی جاتے لاش اللہ مان اللہ مان اللہ مان قبلہ میں پہلے بند پڑا ہے میرا دلہ میں قصیدہ سنا میں لیکن بابا جی کھول لفظ آپ جاواں جتھے رشتہ دار قریبی ہوئے تے اوتھے لگدائے زور سوایا حسین فرمیندن میرا اکبر مویا اماں دی جائی منو کسے نہیں پر جا آئے
घबराया हर एक दी लाश ते वारिस आए मेरा वारिस कोई अल्लाह जी जी आज तेरे रिश्तेदार करीबी होवे उत्थे लगदा है जोर सवाया गरीब दे मेरा अकबर मोया अम्मा दी जाई मैनू किसे नहीं आवे अल्लाह मान 18 फिरावां दी भैण 9 वीर मरा के शाम टुर पई हाँ सक्के बिरा दी मकतल चो आन लगी बाकर दे बाबे नू कोल बुलाया सादिए वेखदी तरैया लत्था ताई थाइया नहीं तोड़े देहने चाहे किन गया मेरा वीर हुसैन बाकर दे बाबे दी आवाज दिया भुफी अम्मा जड़ा पत्थरां दा ढेर आ जड़ा त्रुटन दा ढेर तेरा वीर जड़ा पत्थरां दे ढेर दा नाम है खलोते उड़ते ही वेले थिए जिवें गाजी अब्बास ज़ीर तलत पत्थरां दी ढेर दे कोल आई आवाज रे कदी शाम टुर पई जड़े शाम दा नाम है मेरे सुनी शिया फिरा ज़हरा दिलाल दी लाश कंबी आवाज है तू शाम भी वहनी है लेकिन मैं नाराज मेरा वीर क्यों नाराज है मेरी लाश लुटी दी रही है मेरी लाश ते ज़हरा दिलाल दी आवाज है मेरा नाना मोहम्मद है मेरा दादा इब्राहिम आया है मेरा बाबा अली आया है मेरा वीर हसन आया है तुसा मेरिया त्रैवे भेड़ा नहीं आई ज़हरा दी आवाज आंदी है नाराज न थी परदेसियत ते यसरब दा शहजादा ते तेरे पुत्र सजाद दी ताज पोशी विच मेरा लग गया वक्त बीबी आदे बहुत देर ताई शमी लुट दे रहे अते दाज तेरी कुबरादा ते हुण फारग थी के आ गईया उठी मिल गन प्यो सुगरा सुगरा मौला तुम सलामत रखे एक दफा अंजू साफ करके सलवात पढ़ो सैन दी जात जिन्होंने सलवात आउंदी हो ते पढ़ो सल्ले अला मुहम्मद एक दफा वाली तकलीफ करो मिल के सलवात पढ़ो सैन दी जात सल्ले अला मुहम्मद वाले मोहम्मद वजिल फरजा वाले मोहम्मद करम जब वाले नबी का शरीक होता है बिगड़ बिगड़ के हर एक काम ठीक होता है दरूद आले मोहम्मद में ये फजीलत है कि ला शरीक भी इसमें शरीक होता है मिल के सलवात पढ़ो सैयद दीदा बड़ी जल्दी नाल मैं 2 लफ्ज़ मसाइब दर्ज कीतन चूँकि बादशाह फरमेंदन जो साड़ियाँ मजलिसां जीनत दिया करो जिक्र अली दे नाल मौला फरमेंदन उस मजलिस दी जीनत वध वेंदी है जिथा मेरे वीर अली दा जिक्र होवे लिहाजा इस मजलिस नूं मुकम्मल करन दी खातर मैं बादशाह अली अलैहिस्सलाम दे मौला दे फदाइल दे एक गलफ सुनावां और उन्हें बाद एक या 2 बैंड करके दुआ चढ़े सा एक दफ़ा मिल के सलवात पढ़ो सैयद दी ज़ात पाक अली अलैहिस्सलाम दी शान दा कसीदा शुरू करन तो पहले मैं एक रुबाई सुनावां ताकि मजलिस जन्नत बन जावे पहली पहली रुबाई पेश कर रहे हैं हो बेटा हसो नहीं मजलिस बैठ के मेरी हर चेहरे ते निगाह है हाँ
بالکل تساں غازی دی علم دا سایہ دیکھ کے ایدی اولے وچ تساں مسکرا رہے ہس رہے نہیں حضور دی مجلس وچ بیٹھ کے اسی دا نہیں ہوندا اس مقام تے بدتمیزی گستاخی گناہ ہے قصور ہے کیونکہ یہ مقام ہے جڑی جگہ تے پھول لگ دے بھی نے تے پھول لین دے بھی نے بسم اللہ شاباش میں بالکل مجلساں دیاں دعوتاں نہیں لین آیا میرا گھر ہے میں آپ بانی مجلساں باقی امام حسین تو سلامت رکھے میں بادشاہ دی شان دا قصیدہ شروع کر رہے ہیں سوچو تو ہر ولی کی کمائی علی علی جنہوں ولی چنگا نہیں لگدا جا سکدے ن باہر سوچو تو ہر ولی کی کمائی علی علی سمجھو تو ہے دلوں کی صفائی جیو شاباش صدا جی وہ بسم اللہ دعا سبحان اللہ ضعیف ضرور ہیں لیکن جذبہ سلمان علیہ ہے سوچو تو ہر ولی کی کمائی علی علی سمجھو تو ہے دلوں کی صفائی ہو جائے سرد نار جہنم خدا گواہ دل سے کہے جو ساری خدائی یا علی ایک لفظ اور آکھاں جو اہل بیت سے رنجش کی بھول کرتا ہے جو اہل بیت سے رنجش کی بھول کرتا ہے کروڑ سجدے کرے سب فضول کرتا ہے جو اہل بیت سے رنجش کی بھول کرتا ہے کروڑ سجدے کرے سب فضول کرتا ہے علی کا نام جو خوش ہو کے لے عبادت میں خدا بھی اس کی عبادت قبول کرتا ہے یا علی بسم اللہ کرا یا علی پاک امام حسین تو سلامت رکھے جیو صدقے جامع چونکہ سیانے بندے تشریف فرماؤ دانا لو بیٹھے ہو بادشاہ دا ذکر بہترین ذکر ہے ضروری نہیں آگ سے ہی جل جائے بشر اچھا ضروری نہیں آگ سے ہی جل جائے بشر ہاں بغض حیدر جلادوں کو جلا دیتا ہے علی حق نعرہ یا کر کے وضو زبان سے کہوں یا علی مدد اور خالق کے ہر مقام پہ کہوں یا علی مدد میری تو یہ دعا ہے خدایا وہ وقت لا میں آخر الزمان سے کہوں تو سا تریجے چوتھے نعرے تے ڈر کے بولے ہو ہیں آؤ بسم اللہ آؤ مولا دا مدہ خان جیوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ یا علی علی حق نعرہ حیدر علی معمولی سردار نہیں علی معمولی شہنشاہ نہیں علی جگ تو سونا ہے علی جگ تو وکھر ہے علی وہ بادشاہ ہے جس دی تعریف صرف شیعہ نہیں کی تھی علی وہ شہنشاہ ہے جس دی تعریف صرف سنیہ نہیں کی تھی یعنی میں اکھاں علی وہ لجپال کریم بادشاہ ہے ملک صاحب جس آقا دی شان او انڈیا دے وسن والے لوگاں لکھے ہے ہندوستان دے رہن والے بندیاں لکھے ہے لکھ لکھ کے چومتا ہوں تیرا نام یا علی صدقے لکھ لکھ کے چومتا ہوں تیرا نام یا علی دل میں بسا ہوا ہے تیرا نام یا علی لگتی ہے جب کو ٹھوکر تو لیتا ہوں تیرا نام
آتا ہے میرے کام تیرا نام یا علی. اچھا مومن معصوم فرمیندن سائیں فرمیندن بادشاہ فرمیندن مومن نو ایزا نہیں ہوندا. بڑی جلدی سوچن لگ پے ہو. خیر تو ہے. لنگر کیتا نہیں کیتا سیدہ نے بڑا لمبا سارا وسیع پروگرام ہے لنگر. دوجی واری بھی لنگر مل سکتا ہے. سیدہ نے اینا انتظام کیتا. صدقے جاواں صدقے جاواں. حسین او لجپال کریم بادشاہ ہے جڑا حضرت آدم دی پوری اولاد نو پال رہے ہیں. یا علی بسم اللہ. مولا فرمیندن مومن نو ایزا نہیں ہوندا. سائیں فرمیندن جس ویلے کسے دسترخوان تے بیٹھو اپنے ہاتھ تے کنٹرول کرو. بادشاہ فرمیندن مالک فرمیندن کسے شریف دی بیٹھک جا کے بیٹھو تے اپنی اکھ تے کنٹرول کرو. طبیعت حاضر ہے مزاج حاضر ہے. میں قصیدہ شروع کر رہا ایک شعر قصیدہ. اچھا سائیں فرمیندن بادشاہ فرمیندن مومن نو برس دی بیماری نہیں لگ دی. چمبل نہیں ہوندی وہ چٹے داغ بن جاندے نا. معصوم فرمیندن مومن نو علی آلے نو برس دی بیماری. اللہ اکبر. میرے بادشاہ گلی چو گزر رہے ہیں ایک بندہ انہوں برس دی بیماری لگی ہوئی وہ چٹے داغ جسم تے بن جاندے. ملک صاحب اس بندے نو مولا نہیں پوچھیا او دے ہاتھ تے یمنی عقیق آئی. اس یمنی عقیق نو مولا پوچھیا تم یہ دے ہاتھ تے نو برس دی بیماری کیوں لگی. اللہ اکبر. اچھا سارے بندے نہیں مجلس وچ بول دے. مولا گواہ ہے میرا 51 سال دا تجربہ ہے. 50 تے 51 سال دا یہ تجربہ ہے کہ ہر بندہ حضور دی مجلس وچ بادشاہ دی اس محفل وچ اس پاک دربار وچ آ کے بول ہی نہیں سکدا. کیونکہ معصوم فرمیندن جتھا میرے دادے حسین دی مجلس ہوئے نا مومنین کرام تو پہلے ایک شخصیت دی آمد ہوندی ہے اور وہ ممبر دے کول آ کے بیٹھ دین تے ہر مومن تے اس دی انہ دی نگاہ ہوندی ہے. او بندہ میرے دادے دی مجلس وچ بول دے جڑا اس ہستی نو قبول ہو دے. سبحان سبحان شاباش. سلامت رہو. ایڈا سیانہ مجمع. مولا فرمیندن بادشاہ فرمیندن تم بھی یہ دے ہاتھ چھے بیٹھے ہو. چونکہ معصوم فرمیندن غصب شدہ جگہ تے سجدہ نہیں ہو سکتا. جیڑی غصب شدہ جگہ ہوئے اس جگہ تے سجدہ نہیں ہو سکتا. ایک مقام تے میں ممبر تے گل کی تھی. پاکستان دی بہت بڑی شخصیت علامہ صاحب ممبر دے کول میرے بعد انہاں خطاب فرمانا. وہ فرماندن پیر غلام عباس شاہ معصوم فرمیندن جیڑی غصب شدہ جگہ ہوئے اس جگہ تے وضو نہیں ہو سکتا. بابا جی تو ساں ویکھیا ہو سی نا کئی بندے اے ملک صاحب شاہ صاحب بھائی جی ذرا انگوٹھی تے بہاؤ اللہم صلی اللہ محمد یعنی نہ پوچھنا تے نہ گچھنا انگوٹھی پا لینی. معصوم فرمایا تم بھی یہ دے ہاتھ چھے انہوں برس دی بیماری کیوں لگی. میرے آقا نو میرے مولا نو اس پتھر نے عرض کیتا یبن رسول اللہ میرا اصل مالک نہیں. صدقے صدقے میرا اے اصل مالک نہیں. یعنی جس ویلے میں ذاکر سائیں یہ گل کرا نا منو آئے آگا نسیم عباس رضوی صاحب اللہ مقام ہو
یاد آؤں نے فرماندے ہوں کہ ایک دفعہ لاہور گامے شاہ انہیں پڑھ دیاں ارشاد فرمایا کہ میں ایک دفعہ بیرون ملک پڑھ رہا تھا مولا کی مجلس، پڑھتے پڑھتے مجھے دل پہ تھوڑا سا درد ہوا تو میں مجلس مولا کی پڑھتا رہا. مجلس کے بعد میں نے سوچا کسی ڈاکٹر صاحب سے چیک کروں وہ درد کیوں ہوا ہے. ڈاکٹر صاحب کے پاس جاتے جاتے رستے میں نے دیکھا جو میرے ہاتھ کا یاقوت تھا نا وہ کرچیاں کرچیاں ہو چکا ہے، ٹوٹ چکا ہے. یعنی یہ پتھر زندہ ہوندہ ہے، انہوں پیسیاں واسطے نہیں پائی دا. یہ جڑا پتھر ہے نا یہ انگوٹھی پتھر پیسیاں واسطے نہیں پائی دا، معصوم دے حکم دی تعمیل اچ پائی دا. اگر پیسیاں واسطے انگوٹھی یا پتھر پایا جائے تو پھر علامہ اقبال بالکل ٹھیک آکھیا ہے، بتوں سے تجھ کو امیدیں خدا سے نامیدی. مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے. طبیعت حاضر ہے، مزاج حاضر ہے. میں بادشاہ علی علیہ السلام دی شان دے لفظ آکھ رہا توڑا مزاج توڑی طبیعت دیکھ کے پاک علی علیہ السلام دی شان دے ایک دو لفظ میں آکھیں. فخر پاکستان سرمایہ ملت جعفریہ سرکار علامہ غلام محمد زکی بی اے حافظ آباد جناب اختر صاحب دے جڑے استاد گرامین، جناب اختر مرحوم اختر چنیوٹی صاحب دے استاد جنہ جیسا نوحے پڑھ دیا کہ بلا زکی صاحب فرمیندن خیبر کے در کو اپنی بھی عزت عزیز تھی. خیبر کے در کو اپنی بھی عزت عزیز تھی. خیبر کے در نے خود بھی کہا یا علی مدد. آؤ جگنوں ڈساواں گل حق دی سناواں، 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 آؤ جگنوں ڈساواں گل حق دی سناواں. میرے مولا علی دی ساری دنیا تے شاہی، آؤ جگنوں ڈساواں گل حق دی سناواں، آؤ جگنوں اور ردم بڑھاؤ، ردم گل بڑھاؤ. حق دی سناواں. میرے مولا علی دی ساری دنیا تے شاہی آیا در تے سوالی جیڑا موڑ دا نہیں خالی. آیا در تے سوالی جیڑا موڑ دا نحالی. بن دے ماستی کلندر جہدی کر کے گدائی، آؤ جگنوں ڈساواں بساواں آؤ جگنوں ڈساواں گل حق دی سناواں، آؤ جگنوں ڈساواں گل حق دی سناواں. میرے مولا علی دی ساری دنیا تے شاہی آؤ جگنوں ڈساواں بغیر حب علی مدعا نہیں ملتا، عبادتوں کا بھی ہرگز صلہ نہیں. خدا کو ڈھونڈنے والوں سنو خدا کی قسم، جسے علی نہیں ملتے خدا نہیں. یا علی جی میں یہ مطلب ڈرے ہو تسی تھوڑا دل ہی نہیں کردا نعرہ مارن تے ہاں سبحان
میرے بادشاہ میرے مولا میرے آقا نوں کسے بندے پوچھیا بادشاہ جی سارے نالوں وڈا کنجوس کیڑا ہوندا ہے سخیاں فرمایا جڑا ساڈا فضائل سن کے پچا جاوے آؤ جگ نوں ڈساواں گل حق دی سناواں آؤ جگ نوں ڈساواں گل حق دی سناواں میرے مولا علی دی ساری دنیا تے شاہی آؤ جگ نوں ڈساواں خالق کیا گہی کا وسیلہ ہے پنجتا مشکل کوئی بھی ان کے علاوہ ٹلی نہیں بسم اللہ والی بے کہا نکتہ تو پھر بتا وہ کون سی نماز ہے جس میں علی نہیں یا علی یا علی سبحان علی دا دیوانہ تبلیغ دا بانا کون دیوانہ جناب شمس تبریز کون شمس تبریز جڑا تیز گوئی دا ٹکڑا چاکے علی علی کردہ ٹبے تیا کھلوتا ہے سورج مخاطب ہو کیا دے تو اللہ دا شمس ہے میں علی دا شمسہ حکمنے نامنو گوئی دا ٹکڑا پھن کڑے سورج سوانے دے تھی آیا ہے گوئی دا ٹکڑا پھن کڑتا ہے علی دا دیوانہ نالے کھاندے نالے اعلان کر کے آدے آؤ جگنو ڈساوا ایک جا کنارہ سنا علی دا نام دا گل حق دی سناواں میرے مولا علی دی ساری دنیا تے شاہی آؤ جگ نوں ڈساواں بسم اللہ بسم اللہ واہ علی مولا علی مولا دبا کے سو دل بولا علی مولا علی مولا دبی بولی فلک بولا سبحان دبی بولی فلک بولا علی مولا علی میرے پائتلی سوال لکھ نعرہ عمران دلال دے کول میرے مرشد علی دے کول میرے آقا علی دے کول میرے شہنشاہ علی دے کول میرے مولا علی دے کول ایک بندہ یا علی کی پہ کر دے ہو مولا فرمیدن میں کائنات نو رزق پہ ونڈدا عقیدہ ہے ایمان ہے کیونکہ معصوم دا فرمان ہے یا علی انت قسیم النار والجنہ ایڈا بڑا سر لا سڑیے تو کوئی پتہ نہیں لگتا ہاں ہے زبان اللہ دیئے بابا زبان اللہ دیئے معصوم فرمیندے نا میرے دادے حسین دی مجلسی چاہو تے بولو تاکہ تم پہچانے جاؤ کیونکہ چلاکیاں لی جگہ نہیں ہے منگن پنن والی جگہ ہے میرے بادشاہ فرمیندے سائیں فرمیندے وہ بندہ بڑا ہی بدبخت ہے مولا فرمیندے وہ بندہ بڑا بدبخت ہے کسی ملنگ ملک صاحب پوچھیا بادشاہ جی کیڑا بندہ بڑا بدبخت ہے سخیاں فرمایا بندہ بڑا ہی بدبخت ہے جنہیں سانو من کے ساڑھے کڑوں کچھ نہیں منگیا بابا یا علی مولا فرمایا میں کائنات نو رزق پہ منڈا دو ترے بندیاں نو نہیں پوری کائنات نو رزق پہ منڈا سڑدا آیا ڈردا آیا واپس چل گیا جل آیا واپس گیا دوجہ دن والا آیا مولاؤں میں اشارہ کر رہے ہیں کوئی گال نہیں کی تھی واپس چلا گیا تیسرے دن جان بجھ کے 2-4-10 منٹ لیٹ آیا مولا اشارہ کر دے رک گئے کھوڑا کدے یا علی 3 دن ہو گئے میں ویکھتے رہے ہیں تو سا اشارہ کر دے رہے ہوں رک گئے مولا فرمیندن میں کائنات میں رزق تقسیم کر چکا میرے پاک علی علیہ السلام میرے مرشد ارشاد فرمائے او جھلی ماں دیا پترہ میں نو پہچان میں علیہ
میری جیب جڑی ڈبی ہے ڈبی جڑی چونٹی ہے میں انہوں ڈبل رزق دے چکا جلدی نال جیب جد پائے کھول کے ڈبی ویکھیے چونٹی دے منہ چھک دانا دوجہ دانو دے سامنے پیا ہے میرے بادشاہ علی دے پیرا تھت لاغ کیا دائے سچا پیر علی آکے شادہ دیوانا میں صدقے سچا پیر علی آکے شادہ دیوانا سچا پیر علی آکے ویکھو نجف دوالی بندے حق دا خزانہ ویکھو نجف دوالی بندے حق دا خزانہ لنگر مولا علی دا کھادی ساری خدائی میرے کنارہ سنا علی زرانگا فرمایا نا ہر بندے نے نہیں اجازت ملتی لان دی بھی کسے کسے نے ملتی ہے تو بھی چھاڑ دینے سبحان اللہ اچھا واہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری دمک کلندر علی علی سبحان بس کرا دمک کلندر علی علی دمک کلندر علی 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 من کنتو مولا واہ حسنین کا بابا علی علی کعبے کا گوہر علی علی فاطمہ کا شوہر علی علی توریت پکارے علی علی زبور پکارے انجیل پکارے قرآن پکارے واہ پوتر نے پکارا سلیمان نے پکارا علی علی اللہ نے پکارا عیسیٰ نے شادی پکارا مقداد نے پکارا سید غلام بادشاہ کاظمی نے پکارا کروڑ واری علی نے پکارا علی علی سب مل کے پکارو ذرا پیار سے بولو سبحان ذرا زور سے بولو للکار کے بولو میرے پاس قبرستان مسافر وہ تے سجاد زنجیر لا کے ترنا بھیڑ غریب رنا بھیڑ غریب دی قبر اتے گل بھیڑ دی قبر نلا وقت نہیں میں زیادہ دیر زحمت دیواں پاک امام حسین علیہ السلام دا ذاکر میرے کول ممبر تے بیٹھے زیادہ زیادہ ہک یا دو وین آیا قبرستان مسافر وچ وہ تے سجاد زنجیر لا کے ترنا بھیڑ یتیم رنا بھیڑ یتیم دی قبر اتے گل بھیڑ دی قبر آیا سا وطن تمہدے پہ اجڑی تے ایک سال دی قید نبا کے جے سغرا نے پچھیا انہوں ڈاجڑے سا شام دویج دپنا بسم اللہ نہیں توڑے دہنے چایا ایک اور وین کر جاواں ایک سال دے بعد باکر دے بابے سجاد کو شام دے قیدی سجاد کو پھپیاں دے مہاری سجاد کو والی اگر ذہنے چنی آیا تنجا کھاں سادات دے آدم سجاد کو یدید دربارج بلائے کہہ دیا میں تریاں کا درہا کر دوں کہہ دی کنیا معاملہ دی لوڑ آئی
باکر دے بابے دی اکھے چو رت آگئی ہے سو سید رو کدے ہون تا ترے ہی کافی قیدی بھولا پہ آئے سید آدم بھولنا نہیں قیدی جڑولے کربلا چٹ رہا ہو کنے معاملہ ہیں باکر دا بابا دے 53 معامل 3 پہ منگ دیں ہائے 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 سیدی آوان یہ ظالمات تو جہاں دائیں تائیں کربلا تو لے کے شام تائیں سادات دا قبرستان اللہ اکبر 3 محملہ دی مہار کھچ دا یتیم بہن دی قبر دیا ایک بہن دی قبر نحال اللہ کا دے سکینہ سیدہ دے یتیم جاگ باکر دیا رسیاں لے گئی میری سین دی قبر کمی آواز یہ چنویر دعا ہمشیر دی آئی تینو رب وطنے پہنچاوے گن منجے میڈیاں پھپیاں دے خیریت نال جے ترس یتیم تیاوے آکھی ونجے شام دے حاکم کو میری قبر تے شمرنا چھبیس نومبر بامقام کوٹلی سید امیر مجلس اعزا ہوگی جس میں ملک کے نامور علماء اکرام و ذاکرین نظام عطا فرمائیں گے مومنین حضرات سے شرکت کی استدعا ہے 10 دسمبر بامقام مراکی وال چیلم سید الشہداء حضرت امام حسین علیہ السلام منعقد ہو رہا ہے صبح 7 بجے ناشتے کا انتظام کیا گیا ہے اور 8 بجے تک جاری رہے گا مجلس اعزا صبح 9 بجے سے لے کے رات گئے تک جاری رہے گی تمام مومنین و مومنات حضرات سے التماس ہے کہ مجلس اعزا میں شرکت فرما کر ثواب دارین حاصل کریں اب آپ کے سامنے ذاکر اہل بیت جناب علی احمد جویہ صاحب آف خوشاب ان کے بعد ذاکر اہل بیت جناب فرح عباس آف راول پنڈی اور ان کے بعد ذاکر اہل بیت جناب کامران بیہ صاحب آف لاہور خطاب فرمائیں اللہم صلی اللہ علیہ سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین